بسم اللہ الرحمن الرحیم وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين اور نہیں مینو حکم دیتا گیا الا مگر لیعبد اللہ کہ اپنے رب دی عبادت کیتی جائے مخلصین لہ الدین او دے دین خالص کردیاں ہویا او دے لئی خالص کردیاں ہویا رب دی عبادت کیتی جائے اللہ دی عبادت کیتی جائے حنفاء تمام غیر اللہ نو چھڑ کے وَيُقِيمُ الصَّلَاةَ اور نماز نو قائم کیتا جائے وَيُؤْتُ الزَّكَاةَ اور زکوٰۃ ادا کیتی جائے وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ اور اے دین سیدھا دین ہے اور اے دین بہترین دین ہے حضرات و حاضرین سامعین و سامعات اللہ رب العالمین دی ہما قسم دی حمد و ثنا تو بعد درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے پیارے بھائیوں بزرگوں نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماں بہنوں اور بیٹیوں آج مورخہ 22 نومبر 2024 دا یہ خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن کتاب و سنت دی روشنی دے اندر اخلاص دیاں علامتاں تے اخلاص دی اہمیت تے پڑھایا جائے گا اور اخلاص دے ثمرات کی نے تو میں اپنی بات نو لمبا نہیں کرنا چاہتا جڑا انسان مخلص ہوندا ہے انہوں لوگاں دیاں تعریفاں دی کوئی لوڑ نہیں رہندی نہ انہوں لوگاں دی مذمت دی کوئی پرواہ ہوندی ہے کیوں جڑے ہوندے ہی مخلص نے جنہاں دی وہم و گمان وچ صرف اور صرف یہی بات ہوندی ہے کہ اللہ راضی ہو جائے بس اللہ دی رضا مل جائے انہوں ہور کوئی لالچ نہیں ہوندا کیوں آؤ قرآن سن لو تے اپنے کلیجے تے سینے ٹھار لو اپنے دماغوں نو قرآن دی خوشبو نال معطر فرما لو اور سورت دہر 29 پارہ آیت نمبر 9 میرے اللہ فرماندے نے آواز آندی ہے انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا ترجمہ سننا وہ میرے اللہ فرماندے نے جڑے اللہ دی رضا واسطے اللہ دی مخلوق نو کھانا کھواندے نے جڑے مخلوق خدا نو کھانے کھواندے نے کی آندے نے لا نرید منکم جزاء ولا شکورا انہاں دے دل وچ صرف اللہ دی رضا ہوندی ہے ہور کوئی معاملہ نہیں ہوندا لوگاں نو وکھان واسطے کھانے نہیں کھواندے ہاں جی کی آندے نے اسی تواڈے کولوں نہ تے کوئی بدلائی چاہنے ہاں تے نہ ہی تواڈے کولوں کوئی شکریہ ہی چاہنے ہاں اے نہیں جی بڑھ بڑھ کے اگے ود کے شکریہ ادا کیتا جائے جی ظاہر ہے جی شکریہ ادا کرنا چاہیے لیکن
انہاں دے دل وچ یہ چیز نہیں ہوندی کہ ساڈا شکریہ ادا کیتا جائے یا ساڈی جناب تعریفاں ہون. کیوں؟ جڑا مخلص بندہ ہوندا او دی اے علامت ہوندی ہے صرف اور صرف اللہ دی رضا ہی چاہندا ہے. اور دوسرا جڑا اللہ دی رضا واسطے عمل کردا ہے او دے دل وچ صرف یہی ہوندا ہے کل قیامت دا دن ہوئے اللہ مینوں میرے کیتے اس نیک عمل دا اجر قیامت والے دن عطا فرما دے. مخلص لوگاں دیاں نشانیاں تے پھر فرمایا اے نیک لوگ جڑے نے اے کی کردے نے چھپ چھپ کے جناب نیک عمل کردے نے اور نیک عمل کردے نے لوگاں نو وخا وخا کے نہیں کردے راتاں نو چھپ چھپ کے کردے نے. اور صحیح مسلم دی ایک روایت سن لو میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے حدیث نمبر 2965 جے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آندے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سنیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرما رہے سن ان اللہ یحب العبد التقی الغنی الخفی. فرمایا یقیناً اللہ انہاں بندیاں نو پسند کردا جڑے تقوی اختیار کردے نے الغنیہ تے لوگاں کولوں لا پرواہ ہو جاندے نے لوگاں کولوں جناب چھپ چھپ کے رب دیاں عبادتاں کردے نے ایسے بندیاں نو اللہ پسند فرماندے نے. اللہ اکبر. پروانے ہو قرآن دے ہو اور ویکھو نا جڑا نیک انسان تے مخلص بندہ ہوندا ہے نا او دے دل وچ جڑی گل ہوندی ہے او زبان تے ہوندی ہے تے جڑا بندہ منافق ہوندا ہے دل وچ کچھ ہوندا تے زبان تو کچھ ہوندا ہے. اور قرآن سن لو میرے اللہ فرماندے نے سورہ فتح 26 پارہ فرمایا یقولون بِأَلْسِنَتِهِمْ مَا لَيْسَ فِي قُلُوبِهِمْ جڑے منافق ہوندے نے انہاں دے زباناں تے جڑی گل ہوندی ہے او گل انہاں دے دل وچ نہیں ہوندی. منافق ایدا ہر ویلے یہی ہوندا کہ دا لگ جے میرا. میں وضاحت نہیں کرنا چاہتا بات اگے بڑھ جائے گی. اور فرمایا اے جڑے نیک بندے تے مخلص بندے ہوندے نے انہاں نو اس گل دا ڈر ہی رہندا کہ کدے میرا نیک عمل کیتا اللہ دے ہاں قبول نہ ہوئے میرا کیتا عمل کدے ضائع نہ ہو جاوے. او اپنے اعمال دے عدم قبولیت دے معاملے چ ڈردے رہندے نے بس یہی ہوندا میرا کیتا عمل اللہ قبول فرما لوے میرا عمل کیتا کدے اللہ جناب قبول نہ کرے یہی ڈر رہندا. اور فرمایا جڑا نیک مخلص بندہ ہوندا او دے اندر غرور نہیں ہوندا او دے اندر تکبر نہیں ہوندا اور او دے اندر ہر ویلے یہی رہندا کہ میرے کیتے اعمال کی دے تکبر دی وجہ تو خود پسندی دی وجہ تو ضائع نہ ہو جان. اور سنو نا اخلاص دی اہمیت بھی سن لو. اخلاص دے اندر عبادتاں جنیاں بھی نے اور جنیاں بھی عبادتاں نے انہاں دے وچ اخلاص جڑی یہ شرط ہے. اور تمام عبادتاں دا جڑا تذکرہ جڑا کرنا چاہنا وا انہاں دے وچ اخلاص دی اہمیت نو واضح کیتا گیا ہے. اور سب تو پہلا سن لو نا علم دین دا علم اے دین دا علم. فرمایا ابو داود سنن ابی داود دی روایت ہے اور حدیث دا نمبر 3664 نمبر جے حضرت ابو ہریرہ فرمایا اب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم
من تعلم علما مما يبتغى به وجه الله لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ علم سکھدا اس واسطے کہ اللہ راضی ہو جائے، اللہ دی رضا واسطے علم سکھدا، نہ کہ وہ بندہ علم سکھدا ہے مگر ہے کہ وہ چاہندا کہ دنیا دا مال مینوں مل جائے، او اے نہیں چاہتا کہ دنیا مینوں مل جائے، روپیہ پیسہ مینوں مل جائے، گڈیاں کاراں تے بازاروں جنہ لینڈ کروزراں مینوں مل جان۔ فرمایا جیڑا بندہ اس مقصد واسطے علم حاصل کردا کہ میں دنیا کماواں گا، فرمایا اس بندے واسطے سن وہ فرمایا لم یجد عرف الجنت یوم القیامہ، اس بندے نو قیامت والے دن جنت دی خوشبو ہی نہیں ملے گی۔ جس بندے نے علم اس مقصد لئی حاصل کیتا کہ لوگاں وچ میری واہ واہ ہو جاوے، جناب میں تقریراں کراں گا، تلاوتاں کراں گا، مینوں جناب روپیہ پیسہ ملے گا، میریاں خدمتاں ہون گیاں، اس بندے نو کل قیامت والے دن جنت کی جنت دی خوشبو ہی نہیں ملے گی۔ اللہ اکبر۔ پروانیوں قرآن دیو او ویکھو نا انسان جیڑا مسلمان بندہ مسند احمد دی روایت حدیث نمبر 22,195 نمبر جیڑا بندہ توحید دا اقرار کردا مسلمان ہو کے اس مسلمان بندے دے بارے فرمایا، مخلص بندے دے بارے فرمایا، حضرت معاذ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرمایا من شہد اللہ الہ الا اللہ مخلصا من قلبہ دخل الجنہ۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ اس گل دی گواہی دیندا اللہ الہ الا اللہ کہ اللہ تو علاوہ کوئی اور معبود نہیں، اللہ تو علاوہ کوئی اور دعاواں سنن والا نہیں، اللہ تو علاوہ کوئی اور دعاواں قبول کرن والا نہیں، اللہ تو علاوہ کوئی اولاداں دین والا نہیں، اللہ تو علاوہ کوئی اور بگڑیاں سنوارن والا نہیں، اللہ تو علاوہ کوئی اور رزق دین والا نہیں، اللہ تو علاوہ کوئی اور نفع نقصان دا مالک نہیں، اللہ تو علاوہ کوئی اور اولاداں دین والا نہیں۔ فرمایا جس بندے نے اس بات دی گواہی دے دیتی تے دلوں گواہی دیتی، فرمایا دخل الجنہ، جس بندے نے مخلص ہو کے گواہی دیتی پھر اس خلاص سے قائم ہو جاندہ، اپنی زندگی وچ شرک نو نیڑے نہیں آن دیندا۔ فرمایا اے بندہ کل قیامت دا دن ہوئے گا تے اس بندے نو اللہ جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اخلاص دی اہمیت عقیدہ توحید دے اندر اخلاص، اللہ اکبر۔ صحیح بخاری دی تے صحیح مسلم دی روایتاں بھی سن لو۔ صحیح بخاری دی روایت حدیث نمبر 425 تے صحیح مسلم دی حدیث نمبر 33 حضرت اتبان رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ حرم علی النار من قال لا الہ الا اللہ یبتغی بذالک وجہ اللہ۔ حضرت اتبان فرماؤندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اللہ پاک نے اس بندے تے اگ نو حرام کر دیتا ہے جن دلوں اللہ دی رضا واسطے مخلص ہو کے قیام لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اب دیکھو نا لا الہ
اللہ دی تلوار چل گئی ہے الہ اتے اگے اللہ آیا، اللہ نے بچا لیا اللہ نو، فرمایا لا الہ نہیں ہے کوئی معبود، نہیں ہے کوئی سجدیاں دے قابل، نہیں ہے کسی اگے سجدہ کیتا جائے، نہیں کسی اگے دعا کیتی جائے، نہیں کوئی اولاداں دین والا اور نہیں ہے کوئی بگڑیاں سنوارن والا الا اللہ، مگر اللہ۔ اے اللہ دی وجہ تو پتہ اے لگا کہ ہور ہے ہی کوئی نہیں سوائے اللہ دے، تے جس بندے نے اے اقرار کر لیا اس بندے ہوتے اللہ نے اگ نو جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ اللہ اکبر۔ ایک اور صحیح بخاری دی حدیث سن لو، حدیث نمبر 99 تے 6570 دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرمایا انہو قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اسعد الناس بشفاعت کا یوم القیامہ، میرا سونے محبوبہ مینو یہ تے دسو قیامت والے دن تہاڈی شفاعت دا سب تو زیادہ خوش نصیب بندہ کیڑا ہوے گا؟ تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا ابا ہریرہ ظننت یا ابا ہریرہ اللہ یسألنی عن هذا الحدیث احد اول منک، مینو ایک خیال سی، میرا ایک گمان سی کہ ابو ہریرہ تو ہی وہ بندہ ہوئے گا جڑا مینو اس حدیث دے بارے اس بات دے بارے سب تو پہلا سوال کرے گا۔ کیوں؟ لما رأیت من حرصک علی الحدیث، مینو یہ پتا کہ تینو حدیثاں سنن دا، حدیثاں یاد کرن دا، تینو حدیث دا علم حاصل کرن دا بڑا شوق ہے تے بڑا ہی لالچ ہے۔ تے سن لے ابو ہریرہ اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ، گل اخلاص دیئے، من قال لا الہ الا اللہ خالصا من قبل نفسه، تے دوسری روایت دے اندر الفاظ نے خالصا من قلبه و نفسه، فرمایا ابو ہریرہ جس بندے نے دلوں بجانوں لا الہ الا اللہ دا اقرار کر لیا، اللہ قیامت والے دن میرے محمد دی شفاعت دا انہوں حقدار بنا دیں گے، تے او بندہ بڑا ہی خوش نصیب بندہ ہوئے گا۔ آؤ پروانے قرآن دے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جامع ترمذی دی روایت بھی سن لو 241 نمبر حدیث جے فرمایا جیڑا بندہ من صلی للہ 40 یوما فی جماعت یدرک التکبیرۃ الاولی کتبت له براءتان براءۃ من النار وبراءۃ من النفاق۔ جامع ترمذی دی روایت سنن ترمذی دی روایت میرے محبوب پیغمبر فرمایا جیڑا بندہ 40 دن 40 یومن جماعت نال نمازاں پڑھدا کہ حتیٰ کہ تکبیر اولا بھی فوت نہیں ہون دیندا۔ توجہ کرنا ذرا، آ ویکھو نا اج دا مسلمان پاویں مرد تے پاویں عورت ہے، پاویں بڈھا تے پاویں جوان ہے، پاویں جناب چھوٹا تے پاویں بڑا، نماز دا فکر ہی کوئی نہیں، مسیتاں بالکل ویلیاں تے فارغ نے، بے آباد نے، اوے جناب چوک دکاندار دکاناں تے بازار بڑے آباد نے۔ اور مسلماناں میرے ویرا میری پہنے تو سن لے، میرے ویرا میرے نوجواناں بزرگاں تے میرے بچیاں میرے بیٹیاں
تے میری بیٹی تسی بھی سن لو نا۔ فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نماز با جماعت پڑھدا ہے اللہ پاک او دے واسطے 2 براتاں لکھ دیندے نے۔ فرمایا براءۃ من النار، اللہ پاک اس بندے نو جہنم دی اگ تو آزاد کر دیں گے۔ براءۃ من النفاق، تے اللہ نفاق تو بھی انہوں بری کر دیں گے۔ پتہ لگا جڑا مومن مسلمان مخلص ہوندا ہے وہ منافق نہیں ہوندا، تے جڑا منافق ہوندا ہے وہ مومن مسلمان مخلص نہیں ہوندا۔ اللہ اکبر۔ جڑے منافق ہوندے نے نا نماز تو کنی کساندے رہندے نے، ہاں جی نمازاں پڑھدے نے، منافق کیوں؟ صرف وکھان واسطے، ہاں جی پیچھے پیچھے رہنا۔ جے اگلے صفاں وچ بھی جا کے نمازاں پڑھن گے نا بس دل وچ یہی ہوندا کہ مسلمانوں کتے ساڈے تے شک نہ پے جائے۔ اور منافق نمازاں پڑھدے سن صفے اول وچ صرف مسلماناں تو ڈردیاں ہویا، مسلماناں نو وکھان واسطے نمازاں پڑھدے سن۔ اللہ اکبر۔ پیارے بھائیو آ ویکھ لے مسلمان تے منافق وچ فرق تے کافر وچ فرق تے نماز دا فرق ہے۔ اج اگر ویکھیا جائے اذان ہوندی ہے، کارخانے آباد نے چل رہے نے، دکاناں چل رہی نے، کاروبار چل رہے نے، بازار آباد نے تے مسیتاں ویران تے برباد نے۔ میرے ویرا ویکھ لے کدے منافقت نہیں آ گئی؟ آ منافقت دی وجہ تو میرے اللہ اکبر 5واں پارہ میرے تے تہاڈے اللہ خالق و مالک نے فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اللہ ترجمہ پوچھ دینے، ترجمہ سنا دواں۔ فرمایا بے شک منافقین جیڑے نے جہنم دے سب تو نچلے تے ڈونگے ٹوئے وچ ہون گے۔ فی الدرک الاسفل من النار، جہنم دی اگ دا سب تو ڈونگا جڑا گڑا ہوئے گا تے منافق ہون گے۔ کیوں؟ انہاں دے کرتوت ہی انج دے سن، انہاں دے انداز ہی انج دے سن، بس وخاوے دی نمازاں، وخاوے دے نیک اعمال کرنے۔ تے فرمایا وَلَن تَجِدَ لَهُمْ نَصِيرًا، تے پھر وہ کسی نو اپنا مددگار بھی نہیں پاؤں گے، کوئی مددگار بھی نہیں ملے گا۔ کیوں؟ منافقان دا حال، منافقان سب تو زیادہ سزا ملے گی۔ کیوں؟ یہ دلوں منافق تے کافر سن تے اتوں تو مسلمان سن، زبانوں کلمہ پڑھ دے سن، نمازاں پڑھ دے سن، اس وجہ تو انہوں سب تو زیادہ عذاب او جہنمیاں دا ریشہ، جہنمیاں دے زخماں وچوں جو ریشہ رسے گا او جہنم دے سب تو تھلے جائے گا تے اس ٹکانے تے جہنمی منافق ہون گے۔ اللہ سانو سچا تے سچا مومن مخلص مسلمان بنا دے۔ اللہ اکبر۔ پیارے بھائیو آؤ جڑے 40 دن نمازاں پڑھن گے تکبیر اولا نال، تکبیر اولا کنوں آندے نے؟ جڑی پہلی تکبیر امام پڑھدا ہے اللہ اکبر، تکبیر کہہ کے امام صاحب ہاتھ بن نہیں دینے، سارے مقتدی نمازی ہاتھ بن نہیں دینے، انہوں آندے نے تکبیر اولا۔ تے جڑے بندے تکبیر اولا نال 40 دن نماز پڑھن گے اللہ جہنم تو بھی بچا لوے گا تے منافقت تو بھی بچا لوے گا۔ پیاریو میرے لاڈلیو، اور صحیح بخاری دی تے صحیح مسلم دی حدیث سن لو، 439 نمبر حدیث بخاری دا تے 533 نمبر حدیث صحیح مسلم دا۔ فرمایا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے حضرت عثمان سب کہہ دو رضی اللہ تعالی عنہ راوی نے جگہ دے پیر فرمایا من بنا للہ مسجدن یبتغی بہی وجہ اللہ، جیڑا بندہ اللہ دی رضا واسطے مسجد بناندا یبتغی بہی وجہ اللہ، صرف اللہ دی رضا واسطے مسجد تعمیر کردا بن اللہ لہ مثلہ فی الجنہ، اللہ جنت دے اندر او دے لئی انج دائی کار تے محل تعمیر فرما دین گے۔ شرط دکھاوا نہ ہوے، اخلاص ہوے، مخلص ہوے،
تو پھر اس بندے نو جنت دے اندر ایسا محل تے مکان تے کوٹھی ملے گی جڑا رب دی رضا واسطے مسجد تعمیر کرے گا۔ صدقے جاواں قربان جاواں پروانے قرآن دے دوسری روایت بھی سن لو، اور روایت سی صحیح بخاری تے صحیح مسلم دی، ہون روایت سننے بنے ماجہ دی حدیث دا نمبر 738 دے حضرت میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا من بنا مسجدا للہ کا مفحص قطات او اصغر بن اللہ بیتا فی الجنہ۔ ترجمہ سن لو پروانے ہو، میرے محبوب پیغمبر دی زبان مبارک تو نکلے کلمات دا ترجمہ سن لو۔ فرمایا جڑا بندہ مسجد بناندا ہے اللہ دی رضا واسطے، للہ اللہ واسطے مسجد بناندا ہے تے کنے کو کا مفحص قطات او اصغر، پرندے دے گھونسلے جڈی یا اے دے نالوں ہی چھوٹی، تے فرمایا اللہ بن اللہ بیتا فی الجنہ۔ اور مسجدہ تو دور رہنے والے ہو، مسجد تو دوڑن والے ہو، مسجد تو پیچھے پیچھے رہنے والے ہو، کانوں چوکانوں دکانوں کارخانوں آباد کرنے والے ہو، سن لو فرمایا جیڑا بندہ مسجد بنادا پرندے دے گھونسلے دے مطابق یا دے نالوں بھی چھوٹی مسجد بنادا، اللہ پاک جنت وچ اس بندے لئی محل تیار کر دیندے نے، اللہ جنت وچ اس بندے نے کر تیار کر دیندے نے۔ کیوں؟ انہیں اللہ دی رضا واسطے مسجد دی تعمیر وچ حصہ لیا، اللہ دی رضا واسطے مسجد تعمیر کردا، اس وجہ تو اللہ دا کر جنت وچ بنا دین گے۔ صدقے جاواں قربان جاواں پیاریو تے میرے لاڈلے ہو، جیڑا بندہ اللہ دے رستے وچ مال خرچ کردا اللہ دی رضا واسطے، سورۃ البقرہ دوسرا پارہ آیت نمبر 265 میرے اللہ فرماندے نے وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَتَثْبِيتًا مِّنْ أَنفُسِهِمْ كَمَثَلِ جَنَّةٍ بِرَبْوَةٍ أَصَابَهَا وَابِلٌ فَآتَتْ أُكُلَهَا ضِعْفَيْنِ فَإِن لَّمْ يُصِبْهَا وَابِلٌ فَطَلٌّ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ۔ پروانے قرآن دے ہو ترجمہ سن لو، فرمایا انہاں دی مثال جڑے لوگ مال خرچ کر دینے اللہ دی رضا واسطے، اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے، وَتَثْبِيتًا مِّنْ أَنفُسِهِمْ اور ثواب دی نیت نال اپنے آپ کو ثابت رکھ دینے اللہ دی رضا دا معاملہ اے دے اتے قائم رہ دینے، کَمَثَلِ جَنَّةٍ بِرَبْوَةٍ أَصَابَهَا انہاں دی مثال اس باغ ورگی ہے جس باغ تے بارش پیندی ہے، او باغ جیڑا پھر فآتت اکلہا ضعفین، او باغ پھر جدوں بارش ہوندی ہے نا پھر دوگنا پھل دیندا ہے۔ اللہ اکبر۔ اے مثال کی دی جڑے اللہ دے رستے وچ اپنا مال خرچ کر دینے اللہ دی رضا واسطے، جویں باغ دگنا پھل دیندے نے ایویں اللہ اس بندے نو کل قیامت والے دن دگنا اجر عطا فرمائے۔ اللہ اکبر۔ اللہ پیارے بھائیو، ہن سنن ابو داؤد روایت سن لو، حدیث نمبر 4681 حضرت ابو امامہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، اس روایت راوی نے تے کی فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب للہ
وأبغض لله، من أحب لله ومن أبغض لله، وأعطى لله ومنع لله، فقد استكمل الإيمان۔ فرمایا جیڑا بندہ اللہ واسطے محبت کردا ہے تے اللہ واسطے ناراض ہو جاندا ہے، اپنا وچ ذاتی کوئی معاملہ نہیں، ناراض ہوندا تے اللہ دی رضا واسطے، کیوں میں تینوں بڑا سمجھایا، بڑا آکھیا ویکھیا، لیکن تینوں اثر کوئی نہ ہویا، جا میں اللہ دی رضا واسطے ہوں تیرے نال بولنا ہی، تینوں کونا ہی نہیں۔ اللہ اکبر، جے محبت کردا تے اللہ دی رضا واسطے، اپنے بھرا نال، اپنے مسلمان ویر نال محبت کردا صرف اللہ دی رضا واسطے، تے جے کچھ دیندا تے وہی اللہ واسطے، تے جے کچھ نہیں دیندا تے وہی اللہ واسطے، کہ اینوں نہیں دینا اس واسطے میری ناراضگی اللہ واسطے، اینوں میں اگے دیندا ہوں، نہیں دینا مال، تے فرمایا جیڑا بندہ انج کردا فقد استکمل الایمان، اس بندے دا ایمان جڑا مکمل ہو جاندا ہے۔ شرط کی ہے؟ اللہ واسطے محبت کردا ہے، صرف اللہ دی رضا واسطے پیار کردا ہے، تے اللہ دی رضا واسطے ناراض ہوندا ہے، تے جے کچھ دیندا تے جے کچھ روک لیندا تے اللہ دی رضا واسطے۔ تے اور دوسری روایت سن لو، صحیح مسلم دی روایت فرمایا ان اللہ یقول یوم القیامت این المتحابون بجلالی اليوم اظلهم فی ظلی یوم لا ظل الا ظلی۔ ترجمہ فرمایا قیامت دے دن اللہ پاک کہیں گے این المتحابون، کتنے نے او میرے بندے جڑے آپس دے اندر محبتاں کردے سن تے میں اللہ دی رضا واسطے کردے سن، او کتنے نے او بندے جڑے ایک دوسرے دے نال محبتاں تے پیار چاہتا کردے سن تے اللہ دے میری رضا واسطے کردے سن۔ او ویکھو نا او ذلہم فی ذلہم، اج دا او دن انہاں لئی سایہ جڑا او میرے عرش دا سایہ ہوے گا، تے فرمایا اج دا قیامت دا دن او دن یوم لا ظل الا ظلی، اج قیامت دا دن او دن کہ سایہ کوئی نہیں سوائے میرے عرش دے سایہ دے علاوہ۔ پتہ لگا جڑے دنیا دے اتنے رہ کے اللہ واسطے محبتاں کردے سن، کوئی لالچ نہیں سن رکھدے کہ میری دعا سلام ادے نال ہے، میرا ادے نال پیار ہے، چاہت ہے، محبت ہے، الفت ہے، صرف اور صرف اللہ دی رضا کہ اللہ راضی ہو جائے۔ تے فرمایا ہے انج دے بندیاں نو اللہ پکار کے کہیں گے این المتحابون۔ اللہ اکبر، اللہ پاک سانوں بھی اپنی رحمت دے نال اپنی رضا حاصل کرنے واسطے آپس دے اندر ایک دوسرے دے نال محبت پیار کرن دی توفیق عطا فرمائے، اور کل قیامت والے دن اللہ سانو اپنے عرش دا سایہ نصیب فرمائے۔ پیارے بھائیو، گلاں بے شمار نے، 1:15 ہو گیا، جمعہ دا ٹائم ہو گیا، میں اگر بیان کردا جاواں تے بڑا ٹائم چاہیے، بڑا مواد میرے کول موجود ہے، تے ایک ہور روایت سنا کے اپنی بات نو مکمل کراں تے ختم کراں۔ اے روایت جیڑی ہے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، جامع ترمذی دی روایت 2390 نمبر حدیث ہے۔ حضرت معاذ فرماندے نے قال اللہ عز وجل المتحابون فی جلالی لهم منابر من نور یغبطهم النبیون والشہداء۔ اللہ فرمان گے کل قیامت والے دن او لوگ جڑے آپس دے اندر میری رضا واسطے محبتاں کردے سن، ایک دوسرے دے نال چاہتاں کردے سن، تے پھر کی ہویا لہم منابر من نور، اللہ انہاں نو نور دے ممبر عطا فرما دے گا۔ یہ مطلب نور نورانی ممبر ہون گے
انہاں ممبراں دے اوتے جناب بیٹھے ہون گے تے جناب یغبطہم النبیون والشہداء جڑے جناب نبی نے تے جڑے شہداء نے شہداء بھی تے نبی بھی انہاں نو ویکھ کے رشک کرن گے. بیٹھو بولنا اجر ضائع ہو جاندا خاموشی نہ سنیا میں کی کہہ رہا اللہ دے محبوب دا پیغام سنا رہا. اللہ اکبر. عبد الرحمان بھائی موبائل لگانا چاہتے ہیں چار ایتھے اندر لگا. اللہ اکبر. پھر فرمایا جڑے اچھا نبی اللہ دے انبیاء نبی بھی رشک کرن گے حیران ہوں گے کوئی آ کیڑے لوگ نے جڑے ممبراں تے نورانی ممبراں تے بیٹھے نے. نورانی ممبراں تے کون بیٹھے ہون گے جڑے آپس وچ محبتاں کرن والے اللہ دی رضا واسطے کسی نوں بخان واسطے. اللہ اکبر. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ حضرت ابو ادریس خولانی رحمہ اللہ بیان کرتے ہیں. اچھا جی فرمایا حضرت ابو ادریس خولانی بیان کرتے ہیں کہ میں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے کہا کہ میں ہے معاذ تواڈے نال اللہ دی رضا واسطے. حضرت معاذ پوچھتے ہیں اچھا واقعی میرے نال تو پیار کرنا اللہ دی رضا واسطے؟ اللہ ہاں جی جی میں اللہ دی رضا واسطے تواڈے نال محبت کرنا وا. تو فرمایا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں سنیا اللہ دے محبوب فرما رہے ہیں صلی اللہ علیہ وسلم کی فرما رہے سن قال اللہ تبارک و تعالی وجبت محبتی للمتحابین فیا والمتجالسین فیا والمتزاورین فیا والمتبادلین فیا. میرے محبوب فرماتے ہیں اللہ فرمان گے وجبت محبتی میری محبت ہونا ہوتے واجب ہو گئی ہونا لوگاں نے جڑے آپس دے اندر پیار محبت کر دے سن فیا میرے لئی صرف میرے لئی کسی ہور لئی نہیں کسی ہور نو بخان واسطے نہیں پھر میری ذات نو راضی کرن واسطے آپس وچ محبتاں کردے سن تے جے کتے بیٹھ دے بھی سن کتے مجلس بپا کردے بھی سن صرف فیا میرے لئی کردے سن والمتزاورین فیا تے جے آپس دے اندر ایک دوسرے نو ملدے بھی سن زیارتاں کردے بھی سن تے صرف میری ذات واسطے والمتبادلین فیا تے جے ایک دوسرے تو جدا بھی ہوتے سن تے پھر بھی میرے واسطے. اللہ اکبر. فرمایا ایسے لوگاں نے کنہ لئی جڑے اٹھ دے بیٹھ دے نے اللہ دی رضا واسطے آپس دے اندر محبتاں کرتے ہیں اللہ دی رضا واسطے ایک دوسرے دے چہرے ویکھ کے خوش ہوندے نے تے اللہ دی رضا واسطے. ایسے لوگاں واسطے میری محبت اللہ دی محبت واجب ہو گئی. اللہ اکبر. صرف کی ہے اخلاص صرف اخلاص دا اے رزلٹ ہے. باتاں بڑیاں سن ٹائم بہت تھوڑا ہے مختصر ٹائم ہوندا ہے. باہر کا پچھلا جمعہ بھی اسے مضمون تے سی اج دا جمعہ بھی اسے مضمون تے مضمون میرا پھر بھی نامکمل ہویا. باہر کا اللہ کو دعا ہے پیارے بھائیو اللہ پاک سانو مینوں تہانوں سب نو اپنی رضا واسطے آپس کے اندر محبت پیار کرن دی توفیق عطا فرمائے اور اپنی رضا واسطے ہر نیک عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.